سرسبز و شاداب دا گبھرو، ویکھ میرے پنجاب دا گبھرو۔ پاکستان دے جھنڈے ورگا خطہ اے نایاب دا گبھرو، سرسبز و شاداب دا گبھرو۔ چاچا جی، کدھر دی تیاری پھڑ لئی اے؟ بیگ شیگ پا کے کدھر نوں چلے او؟ اوئے کاکا، تینوں نئیں پتا؟ اوئے پاکستان دے اتے بڑا خوشیاں بھریا ویلا آیا دا، تینوں پتا ای نئیں اس چیز دا۔ میں چلاں میاں چنوں، میاں چنوں۔ اوہ اپنا مڑا نئیں ندیم ارشد، اوہ رات دا میڈل جتیا دا، سونے دا میڈل۔ میں چلاں مبارکباد دین واسطے اوہناں نوں۔ میں چلاں ویکھن اوہ گبھرو جوان، ہیں؟ گبھرو جوان ہے، اوہ سوہنا جوان لمبا، پنجاب دی شان، پاکستان دی آن تے اپنی ماں پیو دی جان۔ اوہنوں ویکھن چلاں، مبارکباد دیواں گا۔ میں سنیا وچارے نے بڑیاں اوکھیاں تیاریاں کیتیاں، ہیں۔ گورنمنٹ نے کوئی اینی سرپرستی نئیں کیتی۔ اوہ جیہڑا سٹدے نیں انج کر کے انج، اوہ نیزہ وی وچارا پتا نئیں کتھوں کتھوں پیسے گراہ کے تے لیندا رہیا، ہیں۔ ایہہ ساڈی گورنمنٹ بس اوہ 11 کھڈاری کرکٹ دے، اوہناں دے دوالے بھوں جھوں کے، بھوں جھوں کے، بھوں جھوں کے، اوہناں دے دوالے اگے پچھے پھردی رہندی اے۔ ایہہ جیہڑے ساڈے نہ کتے ہاکی ول توجہ، نہ والی بال ول دھیان ماردے، نہ ماردے دھیان ایہہ نیزے بازی والے، نہ کوڈی والے پاسے۔ صرف کرکٹ، صرف کرکٹ، اکو گیند دے پچھے شروع ہوئے رہو۔ تے فیر مگروں تھانی کی انج منہ لمکا کے تے چل، کوئی امریکہ ٹر گیا ہار کے تے کوئی اوتھے ٹر گیا، تے فیر واپس آ کے تے فیر اوہی کپتان، اوہی کوچ تے اوہی فلان تے اوہی ڈھمکان۔ کوئی گل آ کرن والی تہاڈی؟ ایہہ ہن جی، ایہہ ارشد ندیم جت گیا جی، تے اوہ سندھ دے گا جی 5 کروڑ روپیہ، پنجاب دے گا جی 10 کروڑ روپیہ اوہنوں، تے مرکز اینے دے گا۔ چلو چنگی گل اے جی، مرکز نے سب توں اعلیٰ سول جیہڑا اعزاز ہوندا، اوہدا اعلان کیتا۔ پر گل ایہہ اے، تسیں آپ دسو، پورے پنجاب دے وچ، پورے پاکستان دے وچ، نکے نکے شہراں دے وچ کنے کو گراؤنڈ بنائے نیں؟ ہیں؟ آہ میرے اپنے شہر چ ویکھو آ کے، اک ہاسٹل سی، ہاسٹل گراؤنڈ سی، اوتھے نیانے کھیڈدے ہوندے سی۔ ہیں؟ اوتھے ہن اوتھے چھپڑ تے اینا گندا چھپڑ وی اوہدے وچ ڈڈو وی کوئی نئیں لبھدا، گند، نرا ای گند۔ تے لاگے جیہڑی بلڈنگ سی، اوتھے نشے دی اکیڈمی۔ ڈب کے نئیں مردے اوسے چھپڑ چ؟ گورنمنٹ سکول دا اک گراؤنڈ سی، اوتھے چار کنیاں پین تے چکڑ ہو جاندا۔ نیانے کتھے کھیڈن جا کے؟ اودھر اک سکول بنایا، اک سٹیڈیم بڑا مارکا ماریا تا، اوہ وی پار نہ کدی کسے نے صفائی نئیں کیتی۔ کوئی تک بندی تہاڈی؟ ہر یونین کونسل دے وچ گراؤنڈ بناؤ، دو دو گراؤنڈاں بناؤ، تہانوں سینکڑیاں دی تعداد چ ارشد ندیم لبھن گے۔ کوڈی نوں فروغ دیو۔ والی بال نوں میں آکھیا کرنا، والی بال نوں فروغ دیو، کھیڈاں نوں فروغ دیو۔ او ایہناں بچیاں نوں کھیڈن دیو، ایہناں بالاں نوں کھیڈن دے موقعے دیو، سامان دیو ایہناں نوں کھیڈن دا۔ اپنی دینگا مشتی، اپنی تہاڈی کوڈی، اپنی جیہڑی آ اوہ کی کہندے نیں اوہنوں، اوہ لڑائی تہاڈی مکدی ای نئیں۔ اوہنوں پھڑ لو، اوہنوں پھڑ لو، اوہ چور، اوہ چور، فلانا چور، ڈھمکانا چور۔ اوہ گل اے؟ توجہ دیو کچھ ایدھر وی۔ ٹینشناں تے ٹینشناں پائی دیاں نیں نیانیاں نوں تساں۔ اوہ وچارے تے روز گھروں کٹ کھا لیندے نیں۔ جے بتی بہتی دیر بالن تے پیو کٹدا، تہاڈی ماں دا سر، تسیں بتی بہتی بال چھڑی، اوہ 200 توں اتے یونٹ ٹپ جان۔ ایہہ تہانوں بتی بال کے وچارے پڑھ وی نئیں سکدے، اک پکھا لاندے نئیں۔ شرم نہ آئی آ؟ فیر کہندے چاچا گل کڈھدا۔ لے، توں ہن ایس طرح کریں فیر، جے بل شل آئے گا نا، تے اپنے ابے نوں کہیں وی بل تار چھڑے۔ چاچا تے ٹر گیا اوتھے میاں چنوں، ٹھیک اے، بجلی دا بل تار چھڑیو مگروں۔ تے میں ہن مبارکباد دے کے آنا۔ اجے تے مینوں جے کتے انڈیا دا ویزا لبھ جائے تے میں اوہ نیراج چوپڑا نوں مبارکباد دین جانا تے اوہدی ماں دا چرن چھون جانا، اوہدے چرن چھونے۔ ہیں، بڑی سوہنی اوہنے گل کیتی، اوہنے کہیا ارشد ندیم وی ساڈا پتر اے، کوئی گل نئیں، فیر کی ہو گیا جتیا تے۔ ایہہ ہوندی گل، ایہہ ہوندا جگرا۔ اک واری فیر میرے ولوں ساریاں نوں بہت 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 مبارکباد۔ تے میری ہن گڈی نکل جانی اے بس، تے میں ہن چلاں۔ اللہ دی سپرد، ہیں۔